حضرت امام علی مقام اس ویلے پیڑے چائے، صحابہ موجود سن مگر صحابہ دے سرو جھل گئی، صحابہ دے سرو جھل گئی. عبداللہ بن زبیر مکہ دے اندر روپوش ہو گئے، بڑے بڑے صحابہ اجل صحابہ جنہیں بیعت کوئی نہ کی تھی سجے کھبے ہو گئے، سرو جھل گئی. لیکن جلے سرو جھلی اس لے میرے نبی دا نواسا تے پتر اوسا کیا یہ چھپن دی جا نہیں، پیڑے چ مسا کے پتا لگ سی کیا ہو سی جیڑی ہو سی تکی ویسی پیڑے چ آ گئے. انہاں لوگاں مشورہ بھی دیتا بھائی پیڑے چ آمنا بڑا اوکھا پیا بنتا ہے، حالات ٹھیک نہیں. آپ نے فرمایا ٹھیک یا غلط اس گل دی نہیں، کیونکہ جڑ لے اخیر ہو ونجے اس لے خاندان رسول دی ڈیوٹی ہے، اس لئے خاندان رسول دی ڈیوٹی بن دی ہے. فرمایا اخیر ہو گئی ہے، تسی سارے سجے کھبے ہو سکدے ہو تے ہو جاؤ. آپ نے اپنے قافلے والے نو ہی فرمایا اخیر تے جا کے، فرمایا تسی جانا چاہنے ہو تے جا سکدے ہو پر اخیر ہو گئی ہے، اسا پیچھا نہیں ہٹ سکدے، اسا پیچھا اسی نہیں ہٹ سکدے. اے جملہ تسی دے نشین کر رہا ہے، جدو بھی اس دین تے اخیر ہوئی ہے اس ویلے اگر پیڑے چایا تے فقط مصطفیٰ کریم دے خون والا بندہ سامنے آیا تو کیا ہونا خیر ہو گئی بات. اس تو پہلے بڑی دنیا کام کرتی رہی، سارے دے کام نو سلام ہے، مگر جس ویلے سارے دے سرو جھلی اس ویلے ہمیشہ نبی دی آل دی ڈیوٹی آئی. امام علی مقام آئے میدان دے اندر اور امام علی مقام نے اپنے رفقا نو آکھیا ہے کہ یزیدیاں نا میرے نال معاملہ ہے، تسی سارے جا سکدے ہو، تسی سارے جا سکدے ہو پر مترے چار بیرا، مترے چار بیرا. حضرت عباس اور دیگر تین مترے چار بیرا، ٹھیک ہے جی، پیو دے رو سکے ماں دے رو، سیدہ کائنات دے بیٹے نہیں علی المرتضیٰ دے بیٹے، ٹھیک ہے. انہاں نو بھی آپ نے فرمایا جا سکدے ہو تسی، انہاں میرے نال معاملہ ہے، میں تے ہٹنا کوئی نہیں، بس میری تے ڈیوٹی شامل ہے، تسا مننا ہے تے تسی جا سکدے ہو. انہاں آکھیا نہیں جناب، سب تو آخر تے تسی ہو سو پہلے اسی. وفاداری دی انتہا کر دیتی حضرت عباس نے اور حضرت عباس دے بھائیاں نے. انہاں آکھیا سونیا انج نہیں ہو سکدا، تواڈے تک تو پیچھے اپڑ سن نہ، پہلے اسی پہلے ہو سا. جانا دے نظرانے دے دیتے یزیدیاں نال، پڑ پا دیتا، بڑا موقع بن سکتا ہے، ہر گل دوتے پیچ اپ ہو سکتا ہے، لیکن چونکہ معاملہ دین رسول دا ہے، معاملہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شریعت دا ہے، لوگ این یہ خام خادیاں کو ریدڑیاں شروع ہے، ایک گل شل کوئی نہیں، نہ کوئی ادا وجود ہے، نہ کوئی ادا سبب ہے، نہ ادھے پیچھے کوئی راز ہے، فقط اور فقط یہ ہوئی معاملہ ہے جڑا ہے کہ مصطفیٰ کریم دا دین جے اگر مجدد الفسانی جے جنا اگر اکبر نال ٹکرا سکتا ہے، بادشاہت بھی دیون نو اگلے تیار ہو وینے نے، مصطفیٰ کریم نو کیڑی کیڑی شاہ دیون واسطے قریشی نہیں تیار ہوئے، سب کچھ دین واسطے تیار ہو گئے، لیکن چونکہ جتے دین تے حرف آ رہا ہوئے ہوتے خاندان رسول دا سودا اے وپار ہی نہیں بڑھتا. ہر مولوی سودا کر سکتا ہے، ہر کوئی سودے بازی کر سکتا ہے، مگر جڑی اصل سچی تے سچی مصطفیٰ کریم دی نسل ہے او حضور دے دین تے سودا نہیں کر سکتی، جانتے ہو دے سکتے نے مگر سودا نہیں ہو سکتا، انہاں دے خون وچ گل شامل ہی نہیں، کیونکہ اگر وہ ہی نہ پہرا دے تو اور دے کون باقی